رسنا ساولیا رسنا ساولیا مدتاں بیت گئیاں مدتاں بیت گئیاں رسنا ساولیا رسنا ساولیا مدتاں بیت گئیاں کوئی دس ملن دی وار کوئی دس ملن دی وار مدتاں بیت گئیاں مدتاں بیت گئیاں میں بدکار کمینی کتڑی ازلوں در تینڈے تے ستڑی میں بدکار کمینی کتڑی ازلوں در تینڈے تے ستڑی چاہ لطف کرو ایک بار چاہ لطف کرو ایک بار مدتاں بیت گئیاں آقا مدتاں بیت گئیاں آقا مدتاں بیت گئیاں مقطع دا بھی اس نعتیہ کافی خواجہ محمد یار فریدی رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دی کافی ہے آپ فرماندے نے کہ پیر پیغمبر تین کو چاہندے پیر پیغمبر تین کو چاہندے تے غوث کتب سب بردے باندے پیر پیغمبر تین کو چاہندے غوث کتب سب بردے باندے اتھا کون محمد یار اتھا کون محمد یار مدتاں بیت گئیاں آقا مدتاں بیت گئیاں رسنا ساولیا سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جائڑیاں اتھا کون محمد یار مدتاں بیت گئیاں مدتاں بیت اساں سکھدیاں تے قرلاندیاں اساں سکھدیاں تے قرلاندیاں تے لکھ واری صدقے جاندیاں تے اساں بردیاں مفت بکاندیاں تے شالا وقت بھی آمن او گھڑیاں رسنا ساولیا مدتاں بیت گئیاں